محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث فيها رجالا وكثيرا ونساء
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ
امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدے نال محبت کر کے ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر نبی علیہ السلام دی حدیث دے احترام، آپ علیہ السلام دی بات دے ادب دے حوالے دے نال کچھ گزارشات میں تسا احباب دے سامنے پیش کرندہ اعزاز حاصل کیتا سی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آداب دے اندر میں ایک بات کہی سی کہ دنیا دے اندر کوئی بھی ہستی ہے او دی بات نو ٹھکرایا جا سکتا ہے، اختلاف کیتا جا سکتا ہے، انکار کیتا جا سکتا ہے، مگر نبی علیہ السلام دی بات دے نال اختلاف بھی نہیں کیتا جا سکتا اور آپ دی بات دا انکار بھی نہیں کیتا جا سکتا۔ اور میرے الفاظ دے اندر یہ الفاظ سن کہ اگر کسی دے والدین ماں باپ اپنی اولاد دے اندروں کسی دا رشتہ طے کر دیں دن اور اولاد نو یہ حق حاصل ہے کہ اونا دی بات دے نال اختلاف بھی کر سکتے ہیں، انکار بھی کر سکتے ہیں۔ اصل معنی یہ نہیں سی کہ والدین دی بات دا انکار ہی کر دیتا جائے، اصل بات یہ سی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات دی اہمیت، وقار اور عزت اتنی ہے کہ انکار دی گنجائش نہیں۔ تو اہل علم دا، اہل دانش دا یہ مقولہ ہے کہ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں، اور دوسرا مقولہ عام بولیا جاندہ ہے با ادب با مراد، بے ادب بے مراد۔ اس بات نو سامنے رہ کے کہ والدین دا فیصلہ ہے، لہذا گنجائش ہے انکار کرنے دی تو انکار کر دیو، حالہ ایسی بات نہیں۔ اہل حدیث دے سٹیج تو بڑی ذمہ داری دے نال بات ادا کیتی جاندی ہے۔ جو دا پس منظر وہ میں بیان کیتا ہے کہ نبی علیہ السلام دی اہمیت اور فضیلت، آپ علیہ السلام دی حدیث دا وقار، اس تو آگے گنجائش ہون دے باوجود ادب دے تقاضیہ دے اندر، محبت دے تقاضیہ دے اندر پہلی چیز ہے تابعداری اور فرما برداری۔ اور فرما برداری تو پہلے بھی ایک ادب، وہ دی چند مثالہ میں تو احباب دے سامنے رکھنا چاہنا تاکہ میرے نوجوان، میرے بھائی، میریاں بہناں اور بیٹیاں بھی تشریف لے آندیاں نے، انہوں نے یہ بات اچھے طریقے دے نال سمجھ آ جائے کہ کئی دفعہ انسان دے کولو دا حق ہوندا ہے، لیکن ادب دی وجہ تو ادب انہوں او سیدھے وصول کرن تو روک دیندا ہے۔ میں پڑھ رہا سا ایک بہت بڑے ڈاکٹر دی داستان، او دا بار جڑا پرچیاں دین والا ہے او دے تاثرات سن کہ کچھ لوگ ایسے سن جنہاں نو ڈاکٹر صاحب چیک کر دے سن تے انہاں دی فیس واپس کر دیں دے سن، پرچی تے لکھ دیں دے ایدی فیس واپس کر دے۔
میں بڑے تجسس دے نال غور کردا کہ پتہ نہیں یہ ڈاکٹر صاحب دے عزیز نے، لیکن پتہ کرن تو بعد پتہ چلدا ہے رشتہ دار بھی کوئی نہیں، عزیز بھی کوئی نہیں، اور انہاں دی شکل و شباہت، انہاں دے لباس تو یہ بھی نہیں سی محسوس ہوندا ہے کہ قابل زکات نے، انہاں تے صدقہ خیرات کیتا گیا۔ کافی دیر اس طرح گزر گئے، کہنے لگے میرے کو نہیں رہا گیا، میں سوال کر لیا کہ کچھ لوگ مخصوص ایسے ہوندے نے جنہاں دی تسی فیس واپس کر دیندے ہو، دی وجہ کی ہے، سبب کی ہے؟ مینوں اجے تک رہے تہاڈا فارمولا سمجھ نہیں آیا۔ نہ وہ تہاڈے رشتہ دار، نہ پرانے تعلق والے، پوچھن دے باوجود کئی دوست ایسے نے جڑے پہلی دفعہ تہاڈے کول اوندے نے اور تسی انہاں دی فیس واپس کر دیندے ہو، اور انہاں نوں بھی نہیں پتا کہ فیس واپس کیوں کیتی ہے۔ اے فارمولا تے دسو۔ تو ڈاکٹر صاحب کہن لگے اصل دے اندر بات اے وے، میں پرچی دے اُتے نام دیکھنا جنہاں لوگاں دے نام حضرت ابو بکر دے نام تے ہوندے نے، حضرت عمر دے نام تے ہوندے نے، حضرت عثمان دے نام تے ہوندے نے، حضرت علی دے نام تے ہوندے نے، بنات رسول تے ہوندے نے، ازواج رسول تے بیبیاں دے نام ہوندے نے، تے کہندے مینوں حیا ہوندی ہے میں انہاں لوگاں کولوں فیس وصول کراں۔ انہاں دا حق بندا ہے، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ انہاں کہا کہ مینوں حیا ہوندی ہے انہاں نام دے لوگاں دے کولوں پیسے وصول کر دیاں، فیس وصول کر دیاں۔ تو ادب اے بڑی چیز ہے۔ حضرت امام احمد بن حنبل بیٹھے ہوئے نے، وضو کرن لگے نہر دے اُتے، اچانک نظر پئی ایک شخص دے اُتے، تو اس جگہ تو اٹھے نے، اٹھ کے دوسرے پاسے جا کے انہوں نے پھر وضو کرنا شروع کیتا۔ امام صاحب دے شاگرد بھی موجود نے، شاگرداں کیا استاد جی تسی ایتھے بیٹھے وضو شروع کیتا، تسی عالم دین و اہل علم، ایتھوں اٹھے ہو، اٹھ کے او سائڈ تے جا کے پھر تسی اپنا وضو مکمل فرمایا، وجہ کی ہے، سبب کی ہے؟ تو حضرت امام صاحب فرماندے نے کہ میں جس سائڈ تے بیٹھا سا او سائڈ تو پانی آ رہا سی، تے جڑی ہستی میرے تو پیچھے بہ کے وضو کر رہی سی وہ میرے استاد محترم سن، پانی تے کثرت دے نال سی، لیکن میرے دل نے نہیں منیا کہ احمد بن حنبل آ جڑا پانی تیرے وضو دا نہر دے اندر ڈگ دا پیا، تیرے استعمال شدہ پانی دے نال تیرا استاد وضو کرے تے تینوں کوئی خیال نہیں آ رہا۔ میرے ادب نے مینوں ایتھوں اٹھایا تے میں اٹھ کے پیچھے چلا گیا، حالا حق بندا سی اوتے بھی وضو کر لیندے، حرج کوئی نہیں، لیکن ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ حضرت نبی علیہ السلام دے صحابہ بیٹھے نے، تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی بیان کر دے نے، ایک دوسرے دی عمر دے بارے اندر سوال ہو رہا، ایک صحابی دے کو پوچھیا کہ یار عمر تہاڈی زیادہ ہے، انت اکبر ام رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تسی وڈے ہو کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم؟ تے انہیں بڑی محبت نہ کہن لگا افضل اکبر تے پیغمبر علیہ السلام دی ذات ہے، لیکن دنیا تے پہلے میں انہاں تو آیا، یعنی دنیا تے میری ولادت پہلے وے، عمر دی اندر میں زیادہ، لیکن ادب احترام اور فضیلت دے اندر میرے پیغمبر علیہ السلام زیادہ نے۔ حالا سمپل بات کیا دن دے کہ میں وڈا ہاں پیغمبر علیہ السلام تو عمر دے اندر، لیکن انہوں نے لفظ اکبر جیڑا وہ پیغمبر علیہ السلام تے بولیا اور اپنی بات بھی دس دیتی ہے۔ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ حضرت نبی علیہ السلام دی تعلیم دے اندر ہر چیز، اور میں ایک محدث سی بات پڑھ رہا سا، وہ حدیث نو لکھیا کر دے سا تے اونا دا طریقہ کار ہے سی کہ واش روم چ جان لگ دے تے او اپنے ہاتھ نو نہ پہلے کلر دے نال، صابن نہیں سی ادو پرانا دور دی بات، کلر دے نال بنا کے مال مال کے دھوندے تے پھر واش روم چ جاندے۔ کسی ویکھن والے نے بڑا تعجب کیتا، کہن لگے بڑی عجیب بات ہے کہ تسی واش روم جان تو پہلے انی دفعہ ہاتھ دھوندے ہو، اینا زیادہ ہاتھ دھو کے پھر واش روم چ جاندے ہو، وجہ کی ہے؟ کہندے نے اصل دے اندر بات اے وے میں حدیث نو لکھنا وا تے حدیث نو لکھن والی سیاہی میرے ہتھاں نو لگی ہوندی ہے تے میرا ایمان اس بات دی اجازت نہیں دیندا کہ حدیث والی سیاہی جڑی ہے میرے ہتھاں نال لگی تے میں واش روم دے اندر چلا جاواں۔ ادب پہلا کرینہ ہے
محبت کے کرینوں میں اسی طرح میں ایک بزرگ دے بارے اندر پڑھ رہا سا، وہ بھی بڑے محدث نے، انہاں دے شاگرد لکھدے نے کہ جدو استاد محترم دا سی بستر لگاندے سا تو اسی خیال کردے سا کہ بیت اللہ دی طرف لتاں نہ ہون، قبلہ دی طرف پیر نہ ہون۔ نبی علیہ السلام دی حدیث ہے، او صرف پیراں دا رخ نہیں کرنا چاہیے۔ اسی نو تیار رکھ کے اسی کدی استاد محترم دا ادھر نو بستر جس طرح جگہ بندی، کدی ادھر نو لگا دیندے، کدی ادھر نو لگا دیندے، کدی ادھر نو لگا دیندے، قبلہ بچا کے۔ تے کئی دفعہ ایسا ہوندا کہ استاد محترم اپنا قبلہ تو علاوہ بھی پیراں دا رخ جڑا وہ تبدیل کر لیندے۔ ساڑھے کو نہیں رہا گیا، ایک جگہ تے ہے نہیں سی، کدی کسی جگہ بستر ہوندا، کدی کسی جگہ۔ وہ دور سی، بڑے اچھے دور سن، بزرگ میرے نال بیٹھ کے آ رہے سن، گلاں کردے سن پہ کہ پہلے لوگ دین دے معاملے چ بڑا ڈر دے سن، ہن دین نو لوگ جان دے بہتا نے، ڈر دے گھٹ نے۔ اے حالت بن گئی ہے کہ دین دے بارے اندر عقل شعور لوگاں جو زیادہ آ گیا، لیکن دین دے خیال جڑے نے وہ کم ہو گئے نے، لوگاں دے اندر دینداری ختم ہو گئی ہے۔ انہاں بزرگاں دے کولوں کہن لگے کہ شاگرداں نے سوال کر لیا، استاد جی قبلے دے بارے اندر تے حکم ہے کہ ادھر نو پیراں دا رخ نہیں کرنا، تے جدو تہاڈا اس سائڈ نو اسی کدی بستر لگا دینے ہاں یا کوئی شاگرد لگا دیندا ہے، تسی اپنی سائڈ چینج کیوں کر دیندے ہو؟ تے استاد محترم کہن لگے اصل دے اندر گل اے وے میرے استاد دا گھر جیڑا اس پاسے وے، تے میں اپنے استاد دا اینا ادب کرنا، میں کدی ادھر نو پیر کر کے نہ بیٹھا ہاں نہ کدی لیٹے ہاں۔ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ ابتدائی الفاظ کہ ساریاں چیزاں دے حق ہون دے باوجود انہوں نے کیوں چھوڑیا کہ ادب کیتا ہے، احترام کیتا ہے، محبت کیتی ہے۔ اور ادب دے نال، اور ایک ایسی مثال میں پیش کرنا چاہنا جن نال بات بڑی جلدی سمجھ آئے گی۔ باپ بھی اسی طرح دی ایک ہستی ہے جدا ادب کیتا جاندہ ہے، ماں بھی اسی طرح دی ہستی ہے جنہ دے نال ادب کیتا جاندہ ہے، انہ دے نال محبت کرن تو پہلے، پیار کرن تو پہلے۔ جگم دے پیر رب دے حبیب علیہ السلام تے قرآن آیا وے، اللہ ذوالجلال والاکرام نے اس قرآن دے اندر بہت بڑی بات فرمائی ہے۔ ایک بات اپنی عبادت دی کیتی ہے اور دوسری والدین دے نال اچھے سلوک دی کیتی ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے آسونے اعلان فرما دیو نو تواڈے رب نے فیصلہ فرما دیتا ہے کہ اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی، اللہ تو علاوہ کسے نو اپنا حاجت رواتے مشکل کشا نہیں سمجھنا، اللہ تو علاوہ کسے نو ہی بگڑیاں بنانے والا نہیں جاننا، اللہ تو علاوہ کسے دے سامنے جبینے نیاز نہیں جھکانی۔ عبادت دے لائق بھی اللہ وے، سوال دے لائق بھی اللہ وے، ڈرم دے لائق بھی اللہ وے، مدد دا سوال کرن دے لائق بھی اللہ وے، اور ہر چیز عطا کرن والا بھی اللہ وے، ہر چیز دا پیدا کرن والا بھی اللہ وے، ہر چیز دا خالق و مالک بھی اللہ وے۔ حضرات غور فرمائیے، میرے رب نے اعلان فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ یہ فیصلہ رب دا فیصلہ وے کہ عبادت صرف خاص ہو سے رب دی کیتی جائے گی۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے والدین دے نال چنگا سلوک کرنا میں، والدین دے نال اچھا سلوک کرنا میں۔ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ حضرات میں بات نو آگے چلانا چاہنا، نبی علیہ السلام نے بیان فرمایا بنی اسرائیل دا واقعہ وے جنہ دے بارے اندر آقا علیہ السلام نے اے دی تکذیب بھی نہیں کی تھی تے تصدیق بھی نہیں کی تھی، لیکن بات سمجھانوا سے بیان کیتا گیا وے۔ ایک ایسا نوجوان ہے آج دے کول کچھ سرمایہ موجود
موجود ہے اور ملدیاں چلدیاں تاجر اس بستی دے اندر آ گیا او دے کول آ گیا او دی گلی دے اندر آ گیا او دے محلے دے اندر آ گیا اور اس تاجر دے کول بڑا قیمتی ہیرا وے یا کوئی اور قیمتی چیز ہے جڑی دی ضرورت والی ہے اے خریدنا چاہندا ہے فروخت کرنا چاہندا ہے اے دوئے آمنے سامنے سودا ہو رہا وے سودا چلدیاں طے ہوندیاں 70,000 درہم یا 70,000 دینار دے اندر طے ہو گیا وے اے نادا آپس دے اندر سودا بن گیا اے نوجوان نے سودا طے کر لیا اے تاجر دے کولو تسلیاں ہو گئیاں اپنے گھر دے اندر گیا وے گھر دے اندر جا کے اے پیسے لین واسطے گیا لیکن ویندا کی ہے اوتے منظر کو جا لگ گئے اے والد صاحب آرام فرمام دینے پہ باپ آرام کردہ پیا اور چابی تجوری دی اونا دے کول ہے اور چابی بکسے دی اونا دے کول ہے اے گیا وے اے نہیں آکھے ابا اٹھاتا اور سودے بڑے سستے ہو گئے نے اور جناب میں ہیرے دا سودا کر لیا چھتی چابی دے دے ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں اگر چاندہ تے اٹھا دیندہ لیکن اپنے باپ نو ستیاں وے کے واپس آ گیا آکے اندہ اس تاجر نو کہن لگا وہ گالے وے سودا میرا تیرا پکا وے لیکن تھوڑا انتظار کرنا پے گا میرا باپ آرام کردہ پیا ابا جی اٹھن گے تے پھر میں تینو یہ دی قیمت دے دیاں گا ایک کہن لگا یار میں انہا کی میں انتظار کرانگا چلے میں کر اپنے ابے نو اٹھا لیں تے 10,000 پیا کٹ دے دی 10,000 دینار کٹ دے دی اے دے باپ دی نیم دی قیمت لوگوں نے 10,000 لگا دیتی ہے انہیں آکھا نہیں تیرے نزدیک 10,000 بڑی چیز ہے لیکن میرے نزدیک باپ دادا بڑی چیز ہے اور تو 60 کہنا میں تینو 80 دین لے تیار ہاں لیکن انتظار کرنا پے گا انتظار ضروری ہے انہیں آکھا 50 دے دے چل دیاں 40 اور چل دیاں 30,000 دینار تک رہا بات آ گئی ہے انہیں آکھا لکھ لے لکھ تو زیادہ لے لیکن میں اپنے باپ نو جگانا نہیں کیوں نہیں جگانا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں اپنے باپ دا ادب کرنا وا میں اپنے باپ دا احترام کرنا وا میں اپنے باپ نال محبت کرنا وا میں اپنے باپ دی عقیدت دا جناب دم بھرنا وا اس واسطے میں انہاں نو جگا نہیں سکدا اوے سودا طے وے لیکن پیسے ادو ہی ملن گے جدوں میرا باپ اپنی مرضی نال بیدار ہوئے گا تاجر کم کردہ گیا اے پیسے زیادہ کردہ گیا وجہ کی ہے اے دا باپ آرام کردہ پیا اپنے باپ دی نیند اندر خلل نہیں پیدا کرنا چاہتا سودا پاویں جنہ مرضی سستا ہو جائے باپ دی نیند خراب نہیں ہونی چاہیے دی باپ دا آرام خراب نہیں ہونا چاہیے دا کتنا پیار تے کتنی محبت ہے اور لوگوں بادب با مراد بے ادب بے مراد جیڑا مقولہ ایمیں کسے سیانے نہیں آکے یا اے دی اندر بھی تے بڑا وزن ہے نا انہیں اپنے باپ دا احترام کیتا ہے اپنے باپ دے آرام دا احترام کیتا ہے اپنے باپ دا ادب کیتا ہے اپنے باپ دے پیار دا خیال کیتا ہے انہ دی نیند دا خیال کیتا ہے اللہ ذوالجلال نے آسمان تو پھر انہوں ایدہ نتیجہ بھی عطا فرمایا وے ایدہ سمر بھی عطا فرمایا وے اور نہیں میرا رب ضائع کردہ اور کسے دیاں نیکیانو اور نہیں میرا رب ضائع کردہ اور کسے دے چنگے اخلاق نو اور نہیں میرا رب ضائع کردہ اور چوپ کی تین نیکی ایسی دے کئی نہیں آنا اور ستے پیدا منہ چمیں نہ ماں سرسان نہ پیو سرسان اور کدی اپنے رب دے سامنے بھی اپنی نیکیاں پیش کریا کر اور ستیا دے منہ چمیا کر اور تینو او ویکھ دا اے دے ماپے ستے نے اور اے آپ ستا لیکن تینو او ویکھ دا جڑا کدی سوندہ ہی نہیں تے جے او قبول کر لے پھر کسے شاہدہ کاٹا پہندہ پھر ادھروں نفعی نفع نے بعد ابا مراد بات چھوٹی جائیے اپنی باپ دی نیندہ خیال کیتا ہے لیکن میرے رب دے نزدیک بہت بڑی بات ہے میرے رب دے نزدیک بہت بڑی بات ہے اللہ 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 ذوالجلال والی کرام نے دیکھیا اے تاجر نے قیمت کم کر کر کے بھی ازمایا وے لیکن باپ دی محبت دی اندر متزلزل نہیں ہویا اے باپ دے پیار دے اندر اے دی باتا دے اندر جناب تبدیلی نہیں آئی اپنے موقف دیتے کام رہے آوے اپنے باپ دی حیاء نے کام رکھی
گئی ہے اللہ ذوالجلال والاکرام نے ایدہ پھر فائدہ بھی عطا کیتا ہے ایدہ سمر بھی عطا فرمایا ہے اے بنی اسرائیل دا واقعہ ہے نا نبی موسیٰ علیہ السلام دا دور ہے ایک بندہ ہے جدی ایک بیٹی ہے بڑا سرمایہ دار ہے اور ایدہ بتیجہ بھی موجود ہے ایدہ بتیجہ چمدہ ہے ایدی بیٹی دنال یعنی اپنی قسم دنال میں نکاح کر لوا اے دولت دا میں مالک بن جاوا لیکن چاچا جے مندہ نہیں مندہ گب گل دا پتہ کوئی نہیں انہیں آکیا چاچے نویچو ہٹا دیو مکا دیو کم صدہ ہو جائے گا مال و دولت بھی میری تے بیٹی دی بھی میری بن جائے گی انہیں نو قتل کر دیتا اے لوگوں دولت دیاں انیاں کھا دی اندر کئی لوگ ظلم دی چکی پین دینے کئی زیادتیاں کر دینے آج میرے ملک دی اندر بھی ایسے حالات پیدا ہو گئے نے اتنی وحشت آ گئی ہے حیاء ہی ختم ہو گئی ہے ادب ہی ختم ہو گیا ہے ہزاراں روپیاں تو باپ دا سر قلم کیتا جا رہے ہیں اور سواں دے صاحب دے روپیاں نال اور پائی نو قتل کردہ پیا 1 فٹ زمین دی وجہ تو اور پائی دا دشمن بنیا گولیاں چل دیا نے اور کئی ہلاک ہو جم دینے حیاء مک گئی ہے احترام مک گیا ہے ادب مک گیا ہے وجہ کی ہے اور مفادات سامنے آ گئے نے اور ضرورتہ سامنے آ گئی نے حق سامنے آ گئے نے اور لوگوں میں جڑی بات ابتدا دے اندر کی تھی ہے کہ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں اور تیرا حق بندہ تو دے کل وصول کرے لیکن سامنے تیرا باپ آ گیا ہے اور باپ دی حیاء کر اللہ دی قسمیں 1 فٹ چھڑے گا اللہ تینوں 50 فٹ عطا کرے گا کدی رب واسطے کر کے دے ویکھ میں پڑھدا سا ایک رسالے دے اندر وہ میں دیکھیا ایک دوست نے تحریر لکھی کہنے لگا کہ میں ایک پلاٹ خریدیا بڑا سرمایہ دار میں کوئی نہیں سا ایک پلاٹ خریدیا تے میرے والدین بھی پتہ لگ گیا میں خوشی خوشی دسیا میں پلاٹ خریدیا تے میرا باپ کہنے لگا او تیرا فلاں بھرا جڑا نا وہ بڑا ماڑا ہے وہ دے کول کچھ نہیں تیرے کول تے رہن واسطے مکان بھی ہے تے اس طرح کر رہا کدی پلاٹ تو انہوں دے دے تے کڈی چنگی گل ہے باپ نے آکھیا تے لکھ دیا کہ او بیٹے نو باپ نے او دے بارے اندر باپ نے مشورہ دیتا ہے جڑا باپ دا بے ادب تے گستاخ ہے تے ابا جی نو سانو چھڑ کے چلا گیا لیکن حالات مندے ہو گئے نے اللہ دی قسم حالات چنگے بھی ہون جدو ماپیاں والا رخ موڑ لئیے نا تے رب دیاں رحمتاں رخ موڑ جاندیاں نے اور جدو ماپیاں والو کنڈ کر جائیے اللہ دی رضا والو کنڈ مک جاندیے والدین نو ناراض کر کے اور تو سارا جگ کٹھا کر لے رب تیرا سکون ختم کر دے گا ایدی حالت بڑی ماری ہے کہندے باپ نے میں نے مشورہ دیتا میں کہا چل یار کوئی گل نہیں اور جے ابا جی نے آکھیا تے چل ابا جی نو راضی کر دینا میں وہ پلاٹ جڑا وہ بھائی نو دے دیتا میں کہا کوئی گل نہیں آمدے نے آج میں تحریر لکھنا پیا لیکن میرا عالم تے میری حالت ہے اللہ نے میں نو شہر دے اندر کئی پلازے عطا کیتے نے تے کئی دکانہ عطا کیتے ہیں باپ دی وجہ تو میں اپنے بھائی نو پلاٹ دے دیتا تے اسی ایک فٹ دی وجہ تو لڑنے یا مرنے یا مارنے یا اے پتہ نہیں اے جدے حق دے اندر آئی انہیں کنہ چر رہنا ہے اور جدے کل جاری انہیں کنہ چر رہنا ہے اگلی جڑے سودے نے جنت دے سودیاں دے بارے اندر ایک دوسرے تو آگا ودم دی کوشش کریا کرو حضرات غور فرمائیے اے بندہ اے دے دل دے اندر خیال آیا چاچا کیویں رستے تو ہٹانا انہیں جناب چاچے نو قتل کیتا اور بنی اسرائیل دے لوگ جڑے انہاں لوگاں کو تنگ آ کے ایک قلعے دے اندر بستی جو باہر رہ رہے نے انہیں اٹھایا تے انہاں دے دروازے تے جا کے سٹا ہے اوتھے جا کے اب پرسوں چوتھ دی بات ہے پسرور دے رستے دے اندر نا سڑک دے اتے اسی طرح ایک بندے دی لاش ملی اللہ تعالیٰ حفاظت فرمائے سب دی او 3-4 دن تو 4 دیواری خالی کسی بندے نے کی تھی او دے اندر نا لاش سوڑ دیتی نال موٹر سائیکل پھو کے سوڑ دیتی کہ پتہ لگے کہ اے جناب ایکسیڈنٹ ہویا تے سوڑ دیتا ہے او دوسرے دن جدو پولیس آئی ہے وہ لاش نو اٹھان تو پہلے ساریاں ٹیمہ آئیاں تو نہ تحقیق کیتی تے او دی بیوی او دی قاتل نکلی اس قدر خون سفید ہو گئے نے وجہ کیا جی یہ کہیں سی میں دوسری شادی کرنی اتنا فتنہ پر دس اس قدر ہوں تینوں کی لبیا تینوں کی ملیا کہ ذلیل تے رسوا بھی ہو جائیں گی
اس قدر خون سفید ہو گئے نے، لوگاں دے اندر حیا مک گئی ہے، عزت و وقار ختم ہو گئی ہے، ادب و احترام ختم ہو گیا ہے، اسلام دے یا باتاں ساڑھے دلاں چو اتر چکیاں نے، اسی کہنے نہیں نہیں اے میرا حق ہی رہنا چاہیے دا، ان جیلہ دے اندر ذلیل ہوئے گی، پریشان ہوئے گی، او دی لاش نو بھی لوگاں نے دیکھی آکے کس طرح گدڑا نے خراب کیتا ہے، جانوراں 3-4 دن تک لاش پئی رہی ہے، ان ذلیل ہو آپ بھی ہو رہی ہے، ان بھی ذلیل کیتا، تو میرے بھائیو غور فرمائیے آج دے معاشرے دی حالات کس طرح دے، او تو بھی اس طرح دے حالات پیدا ہوئے، انہیں اٹھایا تے لاش ہونا دے دروازے دے پھینک دیتی ہے، بنی اسرائیل دے لوگ نکلے نے، انہوں نے لاش نو دیکھیا، ادھر انہیں اپنے علاقے دے اندر جناب رولا پا دیتا، میرا چاچا نہیں ملدا پیا، چاچے دی تلاش دے اندر نکلیا، لبدیاں اسے مقام تے چلا گیا وے، آج تھی آپ قتل کر کے سٹ کے آیا وے، اور الزام بنی اسرائیل دے لوگاں دے تے لگا دیتا وے، نبی موسیٰ علیہ السلام دے منن والیاں تے لگا دیتا وے، حضرات ڈس کے درانے والے ارد گرد آنے والے بڑی محبت عقیدت نال بات نو سماعت فرمانا، ایک کئی اس طرح دے لوگ ہوں دے نہیں، جڑے ستانیاں کر دینے، اور پائی نو لڑان دے اندر بڑا کردار ادا کر دینے، اور باپ بیٹے نو لڑان دے اندر بڑا کردار ادا کر دینے، اور کئی جی باس نوجوانے دے نال بھی مل گئے نے، انہاں کیا چالاں انہاں دے کولو بدلہ لئیے، انہاں دے نال لڑائی کریے، مکہ ہو جائے گی، انہاں تیرا چاچا ماریا وے، انہاں نو بھی نہیں پتا ماریا کنہ میں، لیکن ہم دے چالے سی تیرے نالا، اور چالنا ذرا اٹھالا تلوارا، انہاں نو پتا لگ جائے بڑے صوفی بنے پھر دینے، اے بڑے نمازی تے حاجی بنے پھر دینے، انہاں نو سمجھ لگ جائے گی کیویں واہ پہن دینے، کیویں گلاں کیتیاں جاندیاں نے، اللہ اے جناب تلواراں لے کے نکل پے نے، اے لڑائی کرن واسطے نکل پے، ادھر بنی اسرائیل دے لوگ جڑے نے، انہاں کیا اسی اس قتل تو بریاں، اسی یہ کام نہیں کیتا، اور اگر کرنا ہوندا تے اسی اپنے گھر دے اندر کر دے، ایتھے قلعے دے اندر یہ نو دفن کر دے، سانو باہر سٹن دی ضرورت کی ہے، گل مختصر چل دیا حضرت نبی موسیٰ علیہ السلام دے کول بات چلی گئی ہے، فیصلہ حضرت موسیٰ علیہ السلام دے کول چلا گیا، حضرت موسیٰ علیہ السلام رب دے حکم دے نال فرمان دینے، پھر اس طرح کرو نا ایک گائے نو ذبح کر لو، اللہ کئی بندے جڑے نے انہاں دی بڑی عجیب کفیت تے طبیعت ہوندی ہے، ایویں سوال تے سوال گل نو وداندے جاندے نے، اسی طرح دے لوگ اینے حضرت موسیٰ علیہ السلام نے جو فرمایا وے ایک گائے ذبح کر لو تے گائے ذبح کر لیندے، گل مک جاندی، اے آندے نے موسیٰ گائے دا تے قتل دا پلا کی جوڑ ہے، تو ساڑے نال مذاق تے نہیں کردہ پیا، حضرت موسیٰ علیہ السلام فرمان دینے نہیں، اور میں تے آڑے نال مذاق کیوں کرنا وے، اور اللہ دے نبی کدی مذاق نہیں کر دے، اللہ دے نبی ٹھٹھا نہیں کر دے، اللہ دے نبیاں نے اور کدی کسے نال مذاق نہیں کیتا، اللہ والیاں دا ایک کم نہیں نا کہ ایویں بات جڑی گہری ہو دی اندر بھی مذاق کڑام دے پھر، حضرت موسیٰ علیہ السلام دے الفاظ اللہ ذوالجلال نے قرآن دے اندر بیان فرمایا وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً قَالُوا أَتَتَّخِذُنَا هُزُوًا قَالَ أَعُوذُ بِاللَّهِ أَنْ أَكُونَ مِنَ الْجَاهِلِينَ۔ نبی موسیٰ علیہ السلام کہندے نے، فرمایا اللہ ذوالجلال فرما رہے نے کہ تسی ایک گائے نو ذبح کرو، اے آندے نے نبی موسیٰ علیہ السلام جی تسی ساڑے نال مذاق تے نہیں کر دے پہ، حضرت موسیٰ علیہ السلام فرمان دے نے میں کیوں مذاق کراں گا، مذاق کرنا مذاق اڑانا تے جاہلاں دا کم ہے، آندے نے پھر اس طرح کرو دسو نا، قالوا ادع لنا ربک یبین لنا ما ہی، او گائے کیوں جی ہووے، او کنج دی گاہ ہونی چاہیے، گاواں تے بڑیاں نے کنج دی ہونی چاہیے، ایک کنج دی کر کے کتھے جانا چاہندے نے، جڑی میں بات سمجھانا چاہنا وا اس بات دی طرف لے آواں گا، حضرت نبی علیہ السلام، حضرت نبی موسیٰ علیہ السلام دے کولو انہاں دی قوم دے لوگ کی آندے نے کنج دی گائے ہونی چاہیے، حضرت موسیٰ علیہ السلام رب دی طرف وہی آگی فرمایا قال انہو یقول انا بکرۃ لا فارض ولا بکر اوان بین ذالک فافعلوا ما تؤمرون۔
نبی موسیٰ علیہ السلام فرماندے نے اور جے گائے دے بارے اندر سوال کر دیو او گائے نہ بچی ہوئے تے نہ بڑھی ہوئے بلکہ دے درمیان جوان ہوئے جوان گائے لے کے آؤ صاف ستھری صحت مند گائے لے کے آؤ اینی گالی من لیندے تے گل کافی سی لیکن انہاں دے نصیبے تے اس نوجوان دے نصیبے حضرات غور فرمانا آندے نے قالوا ادع لنا ربک یبین لنا ما لونھا اے نبی موسیٰ علیہ السلام جی او دا رنگ کنج دا ہونا چاہیے داوے آج میں ساڑھے نہ اندر اور نانا چاہ پیانی ہوئی ہیں پانی نہ پوچھنا چاہ پیو گے کہ لسی پیو گے پانی پینا دے پانی دے نانے لیندے چاہ پینی جے لسی پینی جے روٹی کھانی جے کھادے جے کھانی جے بازاروں مگا لئیے گھر بنوا لئیے چاہ سکے دودھی ہوئے ڈبے والے دودھی ہوئے اے لمے لمے کئی بندے سوال کر دینے اچھا پتر جا گھنٹے والی چاہ لے آیا اور مولی صاحب اٹھ کے توری جان گے نا اور گھنٹے والی جا کے لے آیا چاہ او جاندہ ہی رہندا پھر آن والی گل نہیں ہوندی ایہو جے حالات بھی ہوندے نے اے بندے سوال تے سوال بندے دے پتروں کرنی جے دے کر لو جان چھڑاؤ لیکن اگو سوال تے سوال کری جان دے نیتو کھوٹے نے تے کئی باری کھوٹے چنگے پھس دے بھی آنے ذرا توجہ فرمائیے اے ہمدے نے نبی موسیٰ علیہ السلام جی ما لونھا رب کو لو پوچھ کے دسو او دا رنگ کنج دا ہونا چاہیے دا قال انہو یقولو انہا بکرۃ صفراء فاقع لونھا تسر الناظرین اے گندمی مائل رنگو دا چمکدار ہوئے جڑا اکھا دے اندر چبن والا ہوئے اکھا دے اندر کھبن والا ہوئے اکھا نو اپنی طرح مائل کرن والا ہوئے سونے رنگ دی ہوئے پیارے رنگ دی ہوئے اللہ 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 چلو انج دا رنگ وے کے کوئی لے آؤ اجے بھی انہاں نو تسلی نہیں ہوئی آندے نے قالوا ادع لنا ربک یبین لنا ما ہی اے ساریاں نشانیاں تے ہو گئیاں نے ہووے کنج دی او دے انداز کی ہوون او کنی عمر دی بھی پتہ لگ گیا رنگ دا بھی پتہ لگ گیا او دے کولو کم کی لیا ہووے او بھی دس دیو نا سون والی ہووے کہ سوئی دی ہووے او بچے والی ہووے بچی والی ہووے او کھوئے جتی ہوئے کہ حل جتی ہوئے اے بھی ذرا رب کولو سوال کر کے دس دیو حضرت نبی موسیٰ علیہ السلام فرماندے نے ان البقرہ تشابہ علینا وَإِنَّا إِنْ شَاءَ اللَّهُ لَمُهْتَدُونَ قَالَ إِنَّهُ يَقُولُ إِنَّهَا بَقَرَةٌ لَا ذَلُولٌ تَسِيرُ الْأَرْضَ وَلَا تَسْقِي الْحَرْثَ مُسَلَّمَةٌ لَا شِيَةَ فِيهَا قَالُوا الْآنَ جِئْتَ بِالْحَقِّ فَذَبَحُوهَا وَمَا كَادُوا يَفْعَلُونَ عمر بھی دس دیتی رنگ بھی دس دیتا ہن اگے وضاحت کر دیتی نہ تے کھو جتی ہوئے نہ حل جو دی ہوئے اور ایسے طرح ہی ہوئے بھی گائے تے کھو بھی نہ جوئی ہوئے تے ہوئے بھی گائے تے ہوئی بھی اس رنگ دی انہیں لبنا شروع کر دیتا اختصار دینا لب دیاں اسے دروازے تے آگے اسے ڈیرے تے اسے حویلی تے آگے جڑے نوجوان نے ہیرا واپس کیتا وے اپنے باپ دے ادب تے احترام دے اندر اپنے نیندی قربان اپنے باپ دی نیندی قربانی نہیں دیتی ہیرے دی قربانی دے دیتی ہے آگے نے دے دروازے دوتے ایتھے او گائے بجی ہوئی ہے جڑی نہ بچی ہے تے نہ بڑھی ہے بھی جوان ہے اسے رنگ دیئے تسر الناظرین بھی ہے کوئی بھی نہیں جتی گئی حال بھی نہیں جتی آگے آئے دے اندر نہ حال چلام دے کام آئی نہ کوچو پانی کڑن دے کام آئی ہے آگے نے لوگ آکے ہم دے نے اور سانو قتل دا معاملہ وے اللہ دے نبی موسیٰ نے آکیا ہے گائے جڑی ہے اس رنگ دی ہے نشانیاں والی اینو ذبح کرو تے تواڈا قتل مل جائے گا اے آمدن نہیں میں تے گائے فروخت نہیں کرنی اور میں اینو فروخت کسے قیمت نہیں کر سکتا آمدن دے بدلے ساڑے کو لو گاں لے آمدن نہیں میں گائے نہیں لینی میں اینو دینا ہی کوئی نہیں آمدن 10 گاواں لے آمدن دینی کوئی نہیں اللہ اللہ بعد با مراد جنہیں ادب کیتا مراد نو پہنچ گیا انہیں اللہ تعالیٰ کو لو اجر حاصل
کر لیا وے اس بات تے قائم ہے میں بیچری کوئی نہیں اے نبی موسیٰ دے کول آ گئے آندے نے نبی موسیٰ جی او تے دیندہ ہی کوئی نہیں جے ہون کی کریے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اور سوال تے سوال کری جاندے سو ہون لے آؤ گے تے تواڈی جان چھٹنی ہے نہیں تے آپس دیا لڑائیاں دے اندر ہی مردے رہو گے ہلاک ہندے رہو گے اور ایک دوسرے دے قتل کردے رہو گے اور پھر گئے دے دروازے تے اختصار دے نال اور گل مکدیاں ایویں مکی ہے اور جنی گائے دا وزن ہے ایک پلڑے دے اندر گائے رکھی جائے گی تے دوجے پلڑے دے اندر سونا رکھیا جائے گا سودا تاں بندا ہے با ادب با مراد ادب کیتا باپ دی نیند تے اللہ ذوالجلال والاکرام نے باپ دے ادب دی وجہ تو اوے گاواں تے ہور بھی بڑیاں نے گاواں تے لوکاں دے کول ہور بھی بڑیاں نے اوے ہور بھی کئی رنگ دی رب کہہ سکدا ہے اوے اونوں اٹھانا ہی مقصود سی نا اللہ اونج بھی نبی موسیٰ علیہ السلام نو فرماندے کہو قوم بے اذن اللہ کھڑیا ہو جا اوے گاں نو لیاون دی ضرورت گئی ہے اوے گاں نو ذبح کرن دی ضرورت کی ہے او گاں دے گوشت دے اندر کو روح تے نہیں نا جڑا اے دے نال اٹھ پوے گی لیکن میرے رب نے دسیا ہے اوے لوگو میرے بھی رنگ نرالے نے اگر اس بچے نے ادب کر کے دسی آوے تے میں دی ادب دا اینو سلا زمین تے ہی نہ دیواں تے مینوں رب کنے کہنا میں سُتیاں پیا منہ نے چومے آوے اے دے باپ نو نہیں پتا اے دی نیند دی کنی کوئی نے عزت کیتی ہے اے دے آرام دا کنا کوئی نے خیال کیتا وے لیکن میں عرصہ والا رب آسمان تو ویندا سا پیا اس واسطے نہ لڑائیاں نو مکان واسطے میں اپنے اس بندے نو دنیا دے اندر نوا دیا وے تاکہ رہندی دنیا تک لوگاں نو مثال بن جائے لوگاں دے سامنے بات آ جائے کہ جنہ ادب کیتا وے بعد با مراد ہندے نے او مراد نو پہنچ جاندے نے اور سونا برابر دیتا گائے دا اور گائے دے برابر سونا تول کے اس نوجوان نو دیتا وے اور ساری عمر بندہ کھاندا رہے ہنڈاندا رہے پہندا رہے اور جنہ مرضی خریددا رہے فروخت کردا رہے اینا سونا تے مک سکدا ہی نہیں لیکن اللہ ذوالجلال والاکرام نے اور چند منٹ چند گھنٹے اپنے باپ دے نیند دے احترام کرم دی وجہ تو اینا نوازی آوے ہاں نوجوان نہ تو اس بات نو اپنے ذہن دے اندر بیٹھا لے اگر اپنے ماپیاں دا ادب کرے گا اے بعد ماں مراد کھڑا ٹھہرائے گا اے تو اونا لوگا دے اندر شامل ہوئے گا اور جنہ دی اللہ ذوالجلال والاکرام اے آپ اپنی نگاہ دے اندر اونا نو رکھ داوے آپ اونا دا خیال رکھ داوے اے تو اپنے باپ دا ادب کر اپنی ماں دا ادب کر اللہ زمین تے تیرا آپ ہی ادب تے احترام پیدا کر دوے گا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں اے بے شک تیرا حق بندہ ہے لیکن خیال کریا کر تیرا باپ ناراض ہو جائے تیری ماں ناراض ہو جائے اینا دی ناراضگی دی وجہ تو آسمان والا رب ناراض ہو جاندہ ہے حضرات میں بات نو تھوڑا جاگے چلا کے بات نو مزید سمجھانا چاہنا وا اینے باپ دا ادب کیتا اللہ ذوالجلال والاکرام نے نوازیا ایک اور نبی دی بات اسی سنی ہے لیکن بات نو میں بات نال ملانا چاہنا نا حضرت نبی ابراہیم علیہ السلام نے صلہ ملدہ اللہ صلے ضائع نہیں کردہ اور رب دے سامنے رب نو سامنے رہ کے اینا بابیاں دا احترام کریا کر اینا کیا کر تسی ساڑے لئی کی کیتا وے اوے تو اینا لئی کی کیتا ہے غور کریا کر میرے آقا علیہ السلام نے فرمایا اوے او بندہ زائمان فہو ثم زائمان فہو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا افسوس اس بندے تے اللہ دے پیغمبر من کالا کیڑے بندے تے اللہ دے نبی جی نبی علیہ السلام فرماندے نے اور جدے کو والدین دی اندروں ایک یا دوویں بڑھاپے دی اندر انہوں مل گئے نے اے نوجوان ہے تے دا ماں باپ بڑھا ہے اینا دی اندروں دوئے یا ایک انہوں مل گئے نے اے خدمت کر کے جنت حاصل نہیں کر سکیا اللہ دے نبی فرماندے منو دیتے بڑا ہی افسوس ہے اے تیری میری جنت نے اس جنت دا خیال کریا کر حضرت نبی ابراہیم علیہ السلام نے اپنے مشرک باپ دی عزت کی تھی ہے
اللہ ذل جلال والاکرام نے قرآن دے اندر بیان فرمایا کہ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نال گل کر دیا یا ابتی یا ابتی یا ابتی کہہ کے بلند دینے پہ اور ابو جی ابو جی ابو جی ابو جی باپ کی اندر اراغبن انت عن آلہتی یا ابراہیم اور ابراہیم بعد آجا ابو جی کہہ کے جڑیاں تو منو گلاں کرنا ہے پیا منو یہ گلاں تیریاں وارا نہیں کھاندیاں پاویں تو ابا جی کہنا ہے پیا لیکن تیریاں گلاں منو وارا نہیں کھاندیاں چلا جا نکل جا میرا گھر چھڑ جا نہیں تے مار دیاں گا ہلاک کر دیاں گا اے اسی ہوندے تے اسی ہم نے ابا تیری عزت کرن دیا نا اے تاواں سے گل کرنا پیا اے آجا پھر جو کرنے کر لے تینوں میں دسنا اسی پھر اپنے جو باہر ہو جانے ہم اور سانو باپ دی حیا بھی مک جاندی ہے لیکن ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں بعد ابا مراد ہویا کردہ بے ادب بے مراد ہویا کردہ حضرت ابراہیم علیہ السلام نے نہیں آکھیا اے ابا اے دیتے حق میرا بھی ہے تیرا کر کٹھو آیا اے ادھا تے میرا بھی حصہ بندہ میں تیرا وارث اپنا حصہ تو لے لے میرا حصہ منو دے دے آکھیا قال سلام علیک ابا جی اسی بے ادباں چو ہونا با ادب رواں گے تے با مراد ہوواں گے تے نبی ابراہیم علیہ السلام نے باپ دا ادب کیتا وے اور لوگوں اللہ نے پھر دنیا دے اندر دسیا مثال پیش کر کے کہ میں او بیٹا عطا فرمایا ہے اور جڑا بڑھاپے دے اندر عطا کیتا وے اور بڑھاپے دے اندر اولاد جڑی ہے بڑی لاڈلی ہوندی ہے تے جڑے لاڈلے ہوندے نے پھر وگڑے بھی بڑے ہوندے نے لاڈلے جڑے ہوندے نے او وگڑے بھی بڑے ہوندے نے کی کریے لاڈلا جو ہویا او ابے نو پڑھ کے جتی بھی مارن لگ پیندا کہندے لاڈلا جو ہویا او گوانڈیاں دے کرو انڈا چوری کر کے لے اج کہنے لاڈلا جو ہویا چلو کوئی گل نہیں لاڈلا میں پڑھدا سے بات ہے میں سمجھن آ گئی ہے میں پڑھدا سے پیا ایک نوجوان نوں سزا ہو گئی ڈکیٹی دے اندر سزا ہوئی گھر والے او دے گھر والے نو آ کے بڑا مندا چندا بول دے نے پہ تے ماں دی رو رہی ہے تے روندیاں کہن لگی کاش کہ کدی میں انہوں آنڈا چوری کرن تے خوش نہ ہوندی او کہندے کتھے سونیاں دیاں ڈکیٹیاں تے کتھے آنڈے دی گل کرن رہی کاش کہ میرا پتر آنڈا چوری نہ کردا اے لفظ او بی بی دے او لوگ کہن لگے کی مسئلہ اونے تے ایڈا وڈا زیور تے ایڈیاں ڈکیٹیاں کیتی انہوں اینی سزا ہوئی ہے تو آنڈا لے کے بہ رہی ہے کہندی جدو چھوٹا جہا سی تے ساڈے کول عیسائیاں دا گھر سی عیسائیاں دے گھروں نے انہاں دے کھڈے چو آنڈا چوری کر کے لے آندا تے اسی بڑے خوش آکھا ساڈا پتر کڈا تیز ہے وہ گوانڈیاں نو پتہ ہی نہیں لگن دیتا تے آنڈا چوک کے لے آیا انہیں سمجھیا پتہ نہیں یہ دے اندر بڑی بہادری ہے بڑی دلیری ہے انہیں ہولی ہولی لوکاں دیاں شہواں چکنیاں شروع کر دیتی ہیں اسی کدی انہوں انہاں سختی نال منع نہیں سی کیتا کیونکہ معمولی چیزاں لے کے آندا سی تے معمولی چوریاں جڑیاں نے بندے نو وڈا چور بنا دیندی ہیں انہوں چاکا کھل جاندہ ہے انہوں جناب دلیری مل جاندی ہے وہ دور تک رہ چلا جاندہ ہے تے آج جو دی ماں پچھتا رہی ہے پریشان ہو رہی ہے کہ کاش کہ میں اپنے پتر نو اس دن جدو انہیں آنڈا چوری کیتا سی میں اس دن ہی انہوں منع کر دیں دی روک دیں دی او دن سختی نال پیش ہم دی اس واسطے بھائیو اپنی اولاد دا خیال کریا کرو اور سکولوں پینسل پین لے کے آندے نے پوچھیا کرو پتر ہے تینوں میں لے کے نہیں دیتا اور یہ کتھوں لے آئے ہیں اے جڑی چیز تیرے ہاتھ دے اندر ہے اور تو میرے کو تو نہیں کتھوں لے کے آئے ہیں اور سختی دے نال پوچھیا کرو سوال کریا کرو اللہ دی قسم عادت نہیں پے گی اگر اسی کہنے چل ٹھیک ہے کام چل دا نا چلائی جا پھر او دن ویکھنے پیندے نے جدو باپ عدالت دے اندر کھڑا ہوندا تے بیٹے نو ہاتھ کڑیاں لگیاں ہوندیاں نے ڈکیٹیاں تے چوریاں دے اندر اللہ سارے نو محفوظ فرمائے نبی ابراہیم علیہ السلام نو اللہ ذو الجلال والاکرام نے بیٹا عطا فرمایا تے کون ابراہیم علیہ السلام جڑے ابا جی کہہ کے بلاندے سن آج ویلا ہوا گیا کیا اے پترا میں تینوں ویکھیا میں تیری گردن تے چھری چلانا پیا اوے لوگو چھوٹی جی گل نہیں نا ایتھے دے بچے نو آکھی چل پتر ٹیکا لوا لے آندا مینوں جو مرضی کر لو میں ٹیکا نہیں لوانا چھری چھوٹی جی سوئی ہے لیکن حضرت اسماعیل علیہ السلام نو حضرت ابراہیم فرماندے میں تیرے تے
تیری گردن تے چھری چلا رہے ہیں مانا کی یہ قربانی ہو جائے گی اور مانا کی یہ اس چھری دے نال دنیا تو جان چلی جائے گی تکلیف بھی ہوئے گی درد بھی ہوئے گی سب کچھ ہوئے گا حضرت اسماعیل علیہ السلام نے نہیں آکھیا اور ابا کتے ٹریا پھرنا کیڑیاں گلاں کرنا پیا اور کیڑے تیرے امداد نے کدی چھریاں بھی چلائیاں گئیاں نے آکھیا یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین ابا جے تو حیا کی تھی اپنے باپ دی تے میں بھی تینو حیا کر کے وکھاواں گا ابا جے تو اپنے باپ دا ادب کیتا وے تے میں بھی تیرا مؤدب بیٹا تینو بھر کے وکھاواں گا ابا اگر تیرا حکم ہے تے میں تابعدار ہاں اور رب دے سامنے تو میری گردن تے چھری چلا دے میں چھری چلوان واسطے تیار ہاں یا ابا تفعل ما تؤمر اوے ایک چھوٹی جی بات دی تو قربانی نہیں دیندا آندا میری زندگی دا مسئلہ ہے نا اے میری لائف دا فیصلہ مینو آپ اختیار دیو تو انو حق حاصل نہیں اے نبی اسماعیل علیہ السلام دی طرف دیکھ لیا ابراہیم علیہ السلام نے آکھیا پترا میں تیری گردن تے چھری چلانا پیا اور نہیں آکھیا میری زندگی دا اور میرا ذاتی فیصلہ ہے میری ذاتی زندگی ہے مینو فیصلے دا موقع دیو میں مرضی ہے میری نہیں حضرت اسماعیل علیہ السلام کی آمدن ہے یا ابا تفعل ما تؤمر ابا جی جو کرنا جے کر لو تو اڈا پتر تواڈے سامنے گستاخی والے الفاظ نہیں کہے گا انکار نہیں کرے گا صبر کراں گا اور صبر کر کے دکھاواں گا میں تواڈا ادب کرنے والا احترام کرنے والا ہوں بعد ابا مراد بننا چاہنا ہوں ادب پہلا کرینہ محبت کے کرینوں میں حضرت اسماعیل علیہ السلام نے سچ کر کے دکھایا اور وہ بھی ویلا آیا جدو حضرت اسماعیل علیہ السلام اور جوان ہوئے نے اللہ ذوالجلال نے اور اونا دے اس ادب احترام دی وجہ تو اس تابع داری دی وجہ تو اللہ دی قسمیں رہندی دنیا تک رہا اسماعیل دے نام تے انہاں دی ادارو زندہ فرما دیتا ہے بے مراد نہیں اللہ چھوڑ دے باپ دی بات دا حیا کیتا تے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دا کیتا اگو باپ ابراہیم بنے تے بیٹے نے حیا کر کے دسی ہے آج اسی اگر جڑے رستے جو گزراں گے اسی پھر کی امید رکھنے استاد محترم کیا کر دے سن جوں بیجیے تے جوں ہی مل دے جوں دے اندروں کنک نہیں نکل دی جو بیجو گے وہی کٹنا پے گا اور حضرت قاری صاحب دی بات یاد آئی اللہ تعالیٰ قاری عبدالحفیظ فیصل آبادی انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرما وہ کیا کر دے سن ایک بزرگ انہاں دا بیٹا انہاں نو نہر جو سٹن گیا یا دریا جو سٹن گیا اپنے پتر نو کہنے لگے پتر ایتھے نہ سٹی تھوڑا جا اگے کر کے سٹی ایتھے تے میں اپنے باپ نو سٹیا سی اس جگہ تے میں اپنے باپ نو سٹیا سی میں نو تھوڑا جا اگے کر کے سٹ تاکہ تیری اولاد پھر تینو اس تو بھی اگے کر کے سٹے اگر اپنے باپ دی حیا کریں گا تیری اولاد تیری حیا کرے گی اپنی ماں دی حیا کریں گا تیری اولاد تیری حیا کرے گی اپنی اولاد دے سامنے اپنے ماپیاں دیاں چگلیاں نہ کریا کر اپنی بیوی دے نال بہ کے اپنی اولاد دے سامنے اے سکرین نہ پیش کریا کر کہ میرے ماں باپ میرے نال چنگا سلوک نہیں کیتا اللہ دی قسم پیغمبر علیہ السلام نے فرمایا ساری زندگی انہاں دی تابعداری دے اندر گزار دویں جڑی تکلیف تیرے جنم دین دیاں تیری ماں نے برداشت کی تھی او دا حق بھی ادا نہیں تو کر سکتا ماں نو کندیاں تے اٹھا کے بیت اللہ دے چکر لگانا اللہ دے پیغمبر میں حق ادا کر چھڑیا فرمایا کس طرح تو حق دی بات کرنا ہے کیڑے حق دی بات کرنا پہ اے حق تو ساری زندگی بھی اٹھا کے چل دا پھر درے ادا نہیں ہو سکتا اے حق تے ادا نہیں ہو سکتا لیکن جان لے اس بات نو سمجھ لے کہ اگر اینا دا ادب احترام کرے گا کعبہ دے رب دی قسم ہے اللہ تعالیٰ اس ادب احترام نو کدی ضائع کرے گا او دا تینو دنیا تے بھی صلہ دے گا آخرت نو بھی صلہ دے گا ایک نوجوان دا میں واقعہ پڑھا اختصار بات مکان لگا انشاءاللہ اگلے جمعے پھر اتھو ہی بات شروع کریں گے نوجوان نے لٹائر ہویا کہیں دا کہ میں نو کچھ پیسے ملے تے میرے دل دے اندر آیا میرے ماں باپ ساڑھے پینڈ جو کوئی جاندہ حاج عمرے واسطے تے بڑے خوش ہوں دے
کدی اسی بھی ساڈے کول بھی پیسے ہوندے تے اسی بھی جاندے کہندے میرے دل دے اندر ریج آئی اور چل جویں اگے زندگی گزردی سی بھی پینشن تے گزار چھڑ تے اپنے ماں باپ نو عمرہ ہی کرا چھڑ کہندے میں پینشن دے پیسیاں دے وچوں اپنے ماں باپ نو عمرہ کروا دیتا تو لکھ دے نے چیچا وطنی دو دوست وہ کہندا ہے کہ اس تو بعد اللہ تعالیٰ نے مینوں ایسا نوازیا ہے مینوں سمجھ ہی نہیں لگی کہ اللہ تعالیٰ نے مینوں بار بار حج دا بھی موقع عطا فرمایا میں اپنے بچیاں سمیت بھی گیا اور اینا اللہ تعالیٰ نے عطا کیتا ہے کہ آج مینوں حساب ہی کوئی نہیں میرے کو دولت کنی زیادہ اینا دیاں کیتیاں ہوئیں نیکیاں جڑیاں اللہ ضائع نہیں کردا اللہ نوٹ کردا ہے اللہ تحریر کردہ سنبھال کے رکھدہ محفوظ رکھدہ ایدہ اجر دنیا تے بھی ملے گا آخرت تے بھی ملے گا انشاءاللہ العزیز بات نو اگلے جمعے ایتھو ہی چلاواں گے بر وقت تشریف لے آن دی کوشش کریا کرو اللہ تعالیٰ جنہ دے والدین زندہ نے اونا دی عزت احترام کرنے دی توفیق عطا فرمائے اللہ سانو اپنے والدین دا ادب کرنے دی توفیق عطا فرمائے اور جنہ دے فوت ہو گئے نے اللہ تعالیٰ قبر دے اندر جنت والا معاملہ فرمائے اللہ آسانی والا معاملہ فرمائے اللہ تعالیٰ کروڑ جنت عطا فرمائے صحت و جڑے زندہ نے صحت و تندرستی والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے سبحان ربک رب العزت ما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین